نادیہ۔ ہاں جی بھائی۔ کی کریندی ودی ہیں؟ کولر وچ برف پائی ہے۔ برف پائی ہے؟ ہاں بھلا، پینا نے پانی؟ دے چا گھٹ اک پانی دا۔ تے نالے اے دسو۔ ہاں جی۔ دودھ لے آئی ہو؟ ہاں، 2 کلو لے آئے۔ چلو ٹھیک ہے، پراہنے ہن آمدے پئے۔ تے مڑ سارا لا ونجا نہ چھڈیں مڑ آپ۔ میں کیوں لانا ونجانا ہے؟ میں کی کرنا ہے؟ ہاں ہاں، مڑ کائی آوی تیری بلانی تے مڑ توں آکھیں میں اونوں ٹھڈا کر کے تے دودھ لسی بنا کے پیوا لواں۔ میریاں جیہڑیاں وی بلانیاں نا، او ساریاں چاہ دیاں شوقین ہن۔ او اے لسیاں لسیاں دیاں شوقین کوئی نہیں۔ جیہڑی آوے، نادیہ بھین، ادھا کپ چاہ دا ہی دے چا۔ تے مینوں سدے کیوں پئے آ؟ پراہنے آمدے پئے نا۔ انہاں دے کھان کو چاہ پانی دا بندوبست کرنا ہے۔ مڑ او نہ ہووے میں تینوں سدیندا رہواں تے او بیٹھے رہون تے توں باہر ہی کائی نہ نکلیں۔ بھلا میں کیوں نہیں باہر نکلنا؟ تے نالے بھلا مینوں اے تاں دس، پراہنے ہن کون او؟ او ہن میرے بڑے تعلق آلے ہن نا۔ تے ضروری کم واسطے آمدے پئے نا۔ تیرے تعلق آلے تاں ساریاں نوں میں جاندی ہاں۔ کتنی واری اتھے آئے نوں، بڑے تیرے تعلق آلے۔ میرے ڈائریکٹ تعلق آلے وی کوئی نہیں، کسے بندے دے تھرو آمدے پئے نا۔ اس آکھیا وی تیرے کول آمسن گے پراہنے۔ تے مڑ جس لے آ گئے مڑ توں وی ویکھ لویں۔ تے ہن میں تے انہاں آہدا پیاں بھئی چاہ پانی سوہنا بنا کے لیاویں، اے نہ ہووے پئے بھلا۔ الامہ دیون او۔ آئے تاں نہیں پراہنے؟ ہاں، میرے خیال وچ ہی ہے نا۔ گل سن، سوہنا چاہ پانی کریں، ایندے وچ تیری وی عزت بننی ہے۔ اچھا بھلا، میں کیوں نہیں سوہنی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ کی حال ہے؟ ہاں جی۔ ٹھیک ہو جی؟ کی حال ہے چاچا؟ شیر، کی حال ہے؟ ٹھیک ہاں جی، شکر اللہ پاک دا۔ ہور پتر توں سنا؟ ہاں جی، میں ٹھیک ٹھاک۔ پانی پیواواں تہانوں؟ پتر میں کوئی نہیں پیونا۔ میں پانی پیونا۔ اچھا۔ اچھا، میں لے آواں۔ ٹھیک ہو؟ اللہ دا شکر ہے۔ مینوں دعا آکھیا جابر۔ ہاں۔ بھئی پراہنے تیرے کول تقریباً 9-10 وجے کول اپڑ آونا۔ میں ہن انتظار وچ ہاں، بھئی پتہ نہیں لیٹ کیوں کیتی کھلوتے۔ نہیں میرا پتر، میں راتی اودے نال گل کیتی، اس میں دمی نال فون کیتا ہے بھئی چاچا اپڑ، او بندہ انتظار تے۔ میں کم تے جانا، میں آکھیا مڑ اے وی ضروری ہے نا۔ اے جو میرے سر تے ذمہ داری ہے۔ پتہ تاں تینوں لگ گیا بھئی جس توں میں آیا۔ مینوں پتہ ہے، میں ہن کاکا تاں کوئی نہیں مڑ۔ بھلا، ہن تاں دس چا۔ کیہڑی کاہل لگی کھلوتی ہے چھوہرے؟ میں دسینا پترو۔ ہاں جی چاچو۔ میں رشتہ لین آیا تیرے واسطے۔ تیرا پتر واسطے، ایہدے واسطے، آ پتر نہیں میرا۔ اس پتر واسطے؟ ہاں، نادیہ، اے او جابر میرا دوست آ تے اے اوندے لگدے نا۔ اس بندے نوں نا میں اپنے گلاس وچ پانی وی نہ پیون دیواں، تے توں چاچا آہندا پیا میں تیرا رشتہ اپنے پتر اس واسطے لین آیا بیٹھا۔ چاچا، تینوں شرم تے حیا نہیں آیا؟ تینوں غیرت ہے یا کوئی نہیں؟ تے نالے ویسے وی تینوں بڑی شوق ہے میرے نال شادی کرن دی، تیری اوقات ہے میرے نال شادی کرن دی؟ اپنی شکل ویکھ تے مینوں ویکھ، کسے نہ کھاتے دا۔ اے پراہنے ہن بھائی تیرے، ایڈے بے صورت، ایڈے بھیڑے۔ چپ چا کر، کھپے۔ کیوں میں چپ کراں؟ میں کی تیرے واسطے ہاں؟ کی میں کدی ادھر کے آئی ہاں، منہ ویندے گاٹے؟ او میری دھی، بس، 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 بس۔ پھر اگاں نہ ودھو۔ آمن شیر، جیہڑی توں میری عزت کرنی ہے، او کر دے۔ او میری گل سنو، میں اوہنوں تھوڑا ہی آکھیا تے میں سمجھا لینا، میں اینوں کر لیساں گیا۔ تسی گل بات پہلوں تاں سمجھاونی آہی، تے میری بہن میں تیرے رشتہ کروں، توں ہٹ کے کم وی او کر دتا ساڈی۔ میرے بھرا تاں مینوں دسیا ہی نہیں بھئی اے تیرا رشتہ لین والے آندے پین، نہیں تاں میں اس ٹائم we شاید انکار کر چھڈاں موں، لیکن آ سوہنی صورت ویکھی اے، بھیڑی شکل، توے دا پچھلا پاسا۔ میری دھی، اے گل نہ کری۔ تاں مک گئی ہن، اگاں ڈھیر توارا کی چھڈن دی لوڑ ہے۔ تسی اٹھیو نا، اے نیویں نیویں آ۔ اس نوں میں بار بار آکھیا، میں کہیا، ابا، مینوں توں نہ اودے لے جا، میں نہ لے جا، تو اخیر تے میرے وچ نہ پلے کوئی نہیں۔ اٹھی ہن۔ نکلو۔ ناراض نہ ہویا۔ او نہیں پترا، اساں کیا ناراض، اس توں وڈی خوشی دی گل ہے۔ آئے راہ ادھر ہی اتے نہیں۔ ساڈا گھر نہ پلیت کر۔ گل کر تھا۔ تھی اگے ٹور، ہن کھلوتا اتھے کی ام لینا۔ جابر بھرا نوں وی پتہ ہی نہیں لگا۔ ایڈا بھیڑا رشتہ میرے واسطے گھلیا ای سو۔ کوئی تمیز۔ انج میرے ہتھ دیاں پکیاں کھاندا ہے۔ تیتھوں وڈا ہے، کوئی تاں عزت کرنی آہی نا۔ ایں بدتمیزی مڑ میرا بھرا، توں مینوں اے دس کہ میں بھیڈ بکری ہاں؟ نادیہ۔ بھئی ہر ایرا غیرا آ کے مینوں لے جاوے۔ جیہڑے گھر رشتہ بیٹھا ہووے، او ہر رنگ دا بندہ آمدا رہندا ہے رشتہ لین واسطے۔ مینوں ایہو جیہا رشتہ نہیں چاہیدا، ایڈا بے سرا تے ایڈا بھیڑا۔ شہزادہ چارلس تیرے واسطے لے آواں اودوں؟ جے میری قسمت وچ شہزادہ لکھیا ہویا نا، تے شہزادہ ہی ملنا ہے۔ کم از کم، کم از کم کوئی میرے ورگا تاں ہووے نا، شہزادہ بے شک نہ ہووے۔ کوئی تمیز نال وی بندہ، انہاں نوں بندہ آکھ سکدا ہے بھئی اساں کوئی اچھا، انہاں نوں میں آکھاں، چاچا، جا وگ جا، میں تیرے پتر نال کوئی نہیں پرنیونا، ہاں نا؟ بہوں بے حیا ہوندی جانی ہے، بہوں بے حیا ہوندی جانی ہے۔ ہن میں تینوں آہدا کوئی نہیں، مڑ بہن ہے تے مڑ جوان ہے، میں تینوں کی آکھاں، تیرے تے ہتھ اٹھاواں تے مینوں وی بندیاں کوئی گل کرنی ہے۔ تمیز ہونی کائی نہیں۔ اس بندے نال کی پرنینا ہے، جیہڑا نال ٹردا ہویا سوہنا ہی نہ لگے، بلکہ الٹا ملک تھو تھو کرے بھئی اے کیہڑے چوڑے نال پرنیتی ودی ہے۔ اللہ میری توبہ، بھرا میرے دا وی نا عقل ہی فیل ہو گیا ہے۔ الٹا مینوں آہندا پیا، توں انہاں نال بدتمیزی نہ ہی کرنی، بدتمیزی نہ کراں تاں انہاں نوں میں پجاں منہ۔ تے نالے جابر بھرا جیہڑا نا مینوں ٹکر لوے سہی، ایندے نال میں مک لیساں بھئی تینوں میرے واسطے ایہو جیہا رشتہ لبھا۔ اللہ میری توبہ ہے، دماغ ہی بندے the out ہو گیا ہے۔ ایڈا سوہنا موڈ آہی نا میرا، ایڈا، لیکن اس ٹائم میرا موڈ ہی خراب ہو گیا۔ تے ہویا وی ہے نحستاں دی وجہ توں، جیہڑیاں نحستاں آئیاں ڈمی نال رشتہ پنے۔ توبہ یا اللہ توبہ۔ ڈمی میں اٹھی ہاں 6 وجے، میں بہہ کھڑ دتی، صفائیاں کیتیاں، منجیاں منجیاں اتھے پائیاں۔ او 50 دی برف لے کے وچ کولر دے پائی ہے، بھئی پراہنے آمدے پن، مینوں کی پتہ وچوں ایہو جیہاں چبلاں نکلنیاں۔ پانی دا گھٹ پی نادیہ۔ پتہ نہیں ابو ہوری کافی ٹائم دے گئے ہن، اللہ خیر رکھے۔ پتہ نہیں کس ویلے آونا انہاں۔ میری دھی، کی کھپدی پئی ہے؟ آئی ابو، تہاڈا انتظار ہوندا پیا، تہاڈی گل ہوندی پئی، میں کس ٹائم دے گئے ہن۔ ہن توں مینوں اے دس، ہن تاں گھر آئے بیٹھا ہے، کم از کم، کم از کم بندہ سوچ ویکھ، سیانے بندے آہندن پہلے بولو، مڑ تولو، تاں بوہا کھولو۔ توں تتا سرکا، تتا سرکا منہ سڑدا۔ توں اتوں عقل چا کڈ تے لے کے اتھے آ گیا، جیہڑی کار اس کیتی ہے، اس نال تاں ہن بھاویں جیوے تے بھاویں مر جاوے۔ او میرا پتر، میری گل سنو، میرا دل آہندا ہے بھئی تیری بےعزتی ہو جاوے یا میری ہو جاوے؟ تینوں اپنی پے گئی، میری پگ دی نہ کجھ نہ پئی آ۔ ابا، ایڈی بے شعوری تاں میں ویکھنی کائنی، اوہدا بھرا کول بیٹھا۔ ویکھ اس کیڈے، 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 اجے تے شکر سانوں اس پاول نہیں مارے، ہیں؟ او کیہڑی وجہ توں مارے؟ میرا پتر، ٹینشن نہ لو، او جنجوں واپس آ جاندیاں تے میں پتر دی شادی کرینا۔ ہو گئی پکی؟ شادی ہوئی کھلی ہے، جیہڑی شادی تساں کرنی ہے۔ مینوں پتہ ہے جدے پہلا موڈ بدھا شادی دا، تے گلاس چا سٹے سو۔ تے ہن جدے مڑ پرنے گاں اگلی سر مریسی سر دے وچ۔ او سر نہیں تیرے سر وچ مریندی، میری گل سن۔ اے اتنی جائیداد میں مل ہی لواں نا تے میں 10 سوانیاں لے سکنا۔ سارے کھا جان جائیداد دی، سانوں تاں لوڑ کائنی نہیں، اسی تاں اپنا گھر آباد کیتی بیٹھے ہاں۔ او توں پہلی دفعہ ہی گیا ہے تے توں ہن کڑکار گھر گھر گھتی۔ کیہڑی میری زندگی ہے، میں دھکے لے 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 کے میں کی کھٹیا کسے دے؟ نہ میرا پت، چپ کر، چپ کر۔ او چپ کر، میں شادی قسم خدا دی تیری ہنے کراں۔ نہ منہ نہ متھا، تے جن پاڑو رکھ، نہ کوئی دی صورت آہی، نہ اوہدی شکل آہی، تے اس رن کیہڑیاں کیہڑیاں کاراں کیتیاں ساڈے نال۔ او میرا پترو، اوہدی ماں سر تے ہوندی نا چھوہر دی، ہاں۔ تے انج گلاں نہ کرے ہا۔ او جیہڑے پوتڑے لا دے وگڑے ہوئے نا، او پچھے ہی نہیں سلجھدے۔ او چھوہر دی زبان پٹی ہوئی، میں پہلے ہی اوہنوں ویکھ کے لگایا ہے نا، میں آکھیا، اے آ تلوار ہے، جیہڑی آ تلوار ہے نا، اس میرا ہی سر لے جاونا۔ شکر ہے ہویا کوئی نہیں۔ ہن جدے جاونا، سمے سوچ کے جاویں۔ ابا، میری گل سن، آ دھکے اساں کوئی نہیں ہن لینے۔ میرا پترو، میں وی آ نہ دھکے لئیے، پہلوں تے میں پچھنا نا اوہدے کولوں، جیں سانوں دے گھلیا۔ اس توں پچھو بھئی توں بھلے مانس بندہ ہے، ایہو ساڈے نال کراونی آہی ہے؟ کوئی نہیں، بندیاں نال ہوندی رہندی ہے، انساناں نال ہی ہوندی، ڈنگراں نال تاں نہیں ہوندی۔ میں اس آکھیا یار دے بوہے تے کیوں؟ تے اس کیتی دور دور تے میرا ہاتھ، ساڈے نال او چگوا بن گیا۔ آ میرا پترو، گونگے نوں جاننا ہے، گونگے نوں؟ بڑا اونوں جاننا گونگے۔ اوہدی بہن بیٹھی۔ اے تاں میں آکھیا ہی بھئی او میں نہیں لیندا۔ اوئے او گونگا ضرور ہے، جیہڑی اوہدی بہن ہے، او وی 12 تالن ہے، جے اگلی پچھیں گا۔ ہن میں مڑ کدے پرناواں؟ کوئی ایسا گھر سوچ جے میرے نال زندگی نبھا جاوے، میرے ڈنگ زندگی دے اچھے نبڑ جاون، مینوں کھجل خواری، میں او نویں سوٹا میرے ہتھی ہووے تے میں اوہدے مگر ٹراں بھئی کدے گئی ہے۔ ہن گل تاں کر لئیے، بھئی گونگے دی بہن ہی نا، او وی صحیح نہیں۔ او ہے ہی ٹھیک، پر اے ہے بھئی کجھ امید اگلی نال اے ہے ہی ٹھیک ہو۔ او مرد وچ اپنے وچ گیٹس ہونے چاہیدے۔ کی ابا گیٹس بس؟ او میں چوکھا موں تیری ماں نال نبھان موں آیا۔ توں تاں نبھا چ، تیرا وقت ہور آہی تے جیہڑا اج دا وقت ہے نا، اے بہوں سلجھیا ہویا اے، اے کمپیوٹری دور اے۔ میرا پتر، ہاں۔ میں جانا، میں رشتہ منگنا، تے انشاءاللہ میں رشتہ دی وی جاسی۔ تے نہ، انج ہے نا، اچھی تیری نونہہ ہوئی نا پیو۔ ہاں۔ اے تاں تینوں پتہ ہے بھئی میرا پتر مسیت دا ککھ اے۔ ساری زندگی یقیناً گل اے، میرا پیو ساری زندگی میری سوانی تیری نوکری دیسی۔ میرے وچ کوئی آ جاوے گل تے توں آکھیں بھئی واقعی۔ مینوں پتہ ہے، میرا توں پتر ہے، میں تینوں جاننا۔ سمجھ آئی؟ آئے پگڑی تیرے سر تے، میں مر جاونا تیرے سر تے۔ توبہ کر، مرن تیرے دشمن شالا۔ ابا، تینوں کجھ نہیں جی، تینوں کجھ ہو گیا تے میرا کیہڑا جہان ہے؟ میں تاں اگے شریف جیہاں بندیاں مینوں اج کانی کوئی نہیں دیونا۔ کیوں شریف جیہا؟ ہاں۔ تیری مڈی اپنی، توں اوہی شریف رہو۔ ویکھن جائیداد ساتھ، ویکھن زمیناں ساڈے پٹے وچ چرکدے پئے۔ او سوان، اصل گل اے ہے، اونوں راج نہ سی مانا، جے آ جاندی، ساری زندگی این جناب جی لوہرے لٹیا۔ میرا پتر سدا دے ہکو جیہے نوں رہندے۔ خیر ہووے شالا، اے اگلے پچھلے پہر دا پچھاواں ہوندا۔ پچھاواں ہوندا۔ ہاں۔ کدی تیرے در تے کدی میرے در۔ خیر ہووے شالا، او ٹائم ہی ہوسی، او کدی متھے لگی تاں یاد ہی سا۔ اساں کوئی نہیں متھے لگنا، نہ انہاں دے اساں متھے لگنا، نہ کوئی گل۔ جیویں اس مینوں گلہ، میرا آ انگوٹھا اس ٹائم the ویندا پیا۔ آ اس ٹائم the ہلنوں گیا، جیویں اس دل میرا کدے بھرا نہ بیٹھا ہوندا نا، ابا تے میں اوہدے سر دے وچ گلاس نہ۔ میرا پتر، ایہو جے توں نہ گلاں۔ کیہڑیاں کاراں اس کیتیاں ساڈے نال؟ تے توں وی تاں کملیا آئے کپڑے پائے، چلو کوئی کپڑے چنگے یا کوئی گل بات ہوندی ہے، پا کے جاندے۔ او ایس توں پوے بیماری، میں اینوں آکھاں کپڑے میرے دھو چھڈ۔ اے توں صرف بھئی ہووے، ہاں جی، صرف میں چھاں تے بیٹھی رہاں، مینوں کم دھندا نہ۔ ابا، دوآ چٹا سوٹ پیا دن، میں کیوں پا لیا، آپ ہی پا کے۔ چٹا سوٹ 5 منٹاں چ میرے کول خراب ہو جاندا۔ ہن مڑ بھوکی رکھ لے، توں جا ڈھوراں دی کر تے میں جاندا پیا۔ میں جاندا پیا، پٹھے وڈھے پئے پیو۔ ابا، لسی لیان دے ٹھنڈی کر کے۔ نہ میرا پتر۔ گھٹ اک لسی دا میرے تھوڑی برف ہی وچ گھتی۔ آ بھرا نوں پیوا لسی۔ ہاں۔ بھرا نوں۔ ہنے آوݨ دی کری، مڑ اتھے بہہ جائیں کھرے دے وچ۔ آندی پئی آں۔ ہویا تاں سچا غریب ہے وی۔ تے بے عزتی ہو گئی ہے۔ نہیں، میں ملنگی لگی ہونی کوڑ، میں شادی کراں ہی کراں، میں جانا گونگے تے۔ پتہ نہیں، حالے تیکر کوئی نہیں آیا۔ او ڈر جیہا لگدا پیا بندے نوں۔ اوئے حال ہوئے، اللہ میری توبہ۔ سنا۔ میں اگے ڈری کھلوتی ہاں، اتوں توں میرا تراہ چا کڈھیا۔ صحیح گل ہے، جیہڑا ماحول ہے نا، کلا جائے تے تینوں ڈر ہی لگنا چاہیدا۔ میں ٹھیک ہاں، توں سنا۔ میں ٹھیک ہاں، تے ایڈے ایویں لگے کسے ویکھیا تے نہیں؟ کیں ویکھنا؟ تے مینوں ایہہ دس۔ او، تے میں گل آندی نہیں ہوندی، پیار انھا ہوندا ہے، پر ویکھن والے انھے کئی نہیں ہوندے۔ ہاں، بالکل، ایہہ ڈائیلاگ تیرا بڑا فٹ ہے۔ ہاں، ویکھن والے جیہڑے نا، او دوروں کھلوتے وی بندے نوں ویکھ لیندے آ۔ توں ایہہ گلاں چھڈ، توں مینوں دس، او کیہڑا گھر آہی جیہڑا تیرا رشتہ ویکھن آیا شہزادہ؟ پتہ نہیں کون بلائی آن، مینوں تاں ککھ سمجھ کائی نہیں آئی۔ میں تاں مڑ جیسے مینوں پتہ لگا، پڑھیا نا ٹکا کے، لاڑا صاحب گلاس بدھی بیٹھا، ہن پانی دے ہی رہی ہاں تے مینوں بھائی کول میں پچھیا، بھائی مینوں دسیا کوئی نہ۔ او جیہڑا اس چھوہر دا پیو آ، اس آکھیا، میرا پتر، میں دسدا، آئے میرا پتر اے، تے اسی تیرا رشتہ منگن آئے بیٹھے آں۔ او نک پراں جا تیل لاؤ، رشتہ۔ اس ٹائم مڑ میں گلاس نوں ماریا نا ہتھ، تے پیو نے گٹیاں دے وچ آ کے، میں کہیا، نیویں نیویں ہوو۔ ٹھیک کیتے بالکل، ایہو جیہا علاج وی انجے، جیویں توں دسدی پئی ہے نا بھائی، کالڑ جیہا ہا تے کسے نے کھاتے دا، اونوں کم از کم اپنا میرٹ تاں ویکھنا چاہیدا، بھئی میں کیہو جیہا تاں میں جاندا کدے پیا۔ نہیں، میں بھائی نوں آکھیا ہے، بھئی جیہڑا ہے، میں کوئی تیرے تے بوجھ ہاں، یا میں کوئی ایڈی روٹی کھا لیندی ہاں، بھئی تینوں میری روٹی بھارو پئی کھلوتی ہے، بھئی توں مینوں ہر ایرے گیرے نال جیہڑا ہے پرنائی کھلوتا ہے۔ ہور سنا؟ ہور بس ٹھیک ٹھاک، الحمدللہ۔ تے دوسرا، میں تینوں فون اگے وی کیتا ہے، تیرا نمبر کیوں بند جاندا پیا؟ میں آپ ہی بند کیتا ہویا ہے، اک تاں بجلی کوئی نہیں۔ ایہہ تے ول گل ہے، مینوں او ٹکر گئی گوانڈی چھوہر، اوہدے ہتھ میں تیرے نال پیغام چا گھلوایا۔ ہاں، میرے تاں او لائٹ کوئی نہیں ٹکدی پئی۔ دوسرا ایہہ ہے بھئی موبائل دا جیہڑا چارجر ہے نا، او خراب ہویا پیا۔ او ہن جس ٹائم شہر ول جاویں، اس ٹائم لئی آویں میرے واسطے۔ چلو، او میں لئی جاساں گیا۔ تے باقی انج ہے بھئی میرا لگدا ودا ہے ویزا دبئی دا۔ میرا دل ہے میں تینوں کیویں نال ہی اڑا کے لے جاواں۔ مینوں نال اڑا کے لے جاویں؟ کی مطلب، اسی کراچی نہیں جانا، باہر جانا ہے۔ جی، مینوں وی پتہ ہے۔ تے کیویں اڑا کے لے جاواں؟ میرا دل انج ہے بھئی کجھ میں حساب کتاب لائی ونا، کوئی تھوڑا جیہا توں لاونا۔ تے آپاں رل کے جساں گے اوتھے۔ کم تاں میں کرنا، توں عیاشی کرنی۔ چلو، او اس بارے چ سوچدے آں۔ تے باقی ایہہ ہے بھئی میں ہن چلدی ہاں، مینوں کافی ٹائم ہو گیا۔ ایہہ نہ ہووے بھئی بھائی مڑ لتر چا کے میرے مگر نہ ٹریا ہویا ہووے بھئی کدے گئی۔ چلو ٹھیک ہے، تے موبائل صاحب جی آن کر لو، موبائل توں بنا نہیں گل ہوندی۔ موبائل دا چارجر خراب ہویا پیا، ہن جا میں بوانے تے لئی۔ ہلا میں وی لئی آمساں گا چارجر، تے کوشش کریں بھئی تینوں کوئی گواڈیاں نوں چارجر لبھدا نا، تے چارج کر کے فی الحال تے میرے نال رابطہ کریں نا۔ اچھا، ٹھیک ہے۔ ٹھیک ہے، جا۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ جا، کوئی مال بنا میرے واسطے، مینوں وی گھل تے۔ تینوں تاں مڑ میں قسمت نال ہی گھلنا باہرلے ملک۔ چلو بھائی، اوہ تاں گل ٹھیک ہے، جیویں تہانوں چنگا لگے تسی کر دیو۔ میں تہاڈے واسطے ناشتہ وغیرہ کوئی لے آواں؟ لے آواں؟ چلو ٹھیک۔ آئیے۔ واہ۔ او کی حال ہے؟ ٹھیک بنا؟ بڑے کپڑے کپڑے بڑیا، تینوں سدا گھلیا، انج باراں تے پے گیا، میں اوہ چاچا ملنگی آؤں۔ اچھا چلو ہن میں آپ آ گیا۔ تیرے نال ایہہ گل کرنی ہے میرا پترو۔ میرے پتر نوں جاننا ہے، حنیف نوں جاننا ہے نا؟ تیری بہن دا رشتہ لینا ہے اوہدے واسطے۔ ہاں، میں آکھیا چلو۔ ہاں، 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 ڈھول تاں وجاونے ہوئے، کملا بندہ، ڈھول وگائیساں، بینڈ واجے والے سدیساں، خوشیاں کر کے لے جاساں۔ ہن میری گل سن، آ کے نا ہک واری میرے گھر آ، ہاں، میرا گھر ویکھ، لگے ہی ویکھے ہوئے۔ تے میں تاریخ دسنی ہے بھئی کیہڑی تاریخ تے میں آواں جنج لے کے۔ ہاں؟ میں حق پہنچ گیا۔ ٹھیک ہے۔ میں ہن جنج لے کے آ جاساں۔ تے میں میرا مانگا رشتہ کر کے دے چا۔ سامان توں ہک کولی نہیں لینی۔ سارا سامان ہی تے تینوں 50,000 روپیہ ہی دیساں۔ ٹھیک ہے؟ مہربانی۔ بڑی گل ہے یار۔ تے بہن نوں دس چھوڑیں مڑ۔ اس توں پچھ لئیں، راتی آ کے مینوں دسنی ہے ایہہ گل۔ بہن کول پچھ لئیں۔ چلو ٹھیک ہے۔ چلو ٹھیک۔ مہربانی۔ کیڈا کھپدے پین، اللہ ہی معاف کرے۔ توبہ، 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 توبہ۔ چنگا کیتا ای میرا بھرا جیہڑا آ گیا۔ پانی پیواواں؟ کائی نہیں لوڑ۔ کائی نہیں لوڑ تے منہ کیوں ڈلکیا ودا ای؟ خیر ہے؟ منہ ڈلکے نہ تے ہور مڑ کی ہووے؟ ہویا کی اے؟ ایہہ پچھو کی نہیں ہویا؟ بھلا مینوں دس تاں سہی، مینوں وی کوئی پتہ ہووے کم از کم۔ پتہ نہیں، قسمت یکدم میری تاں ایں ہر گئی ہے۔ تے جیہڑی پاسے گیا، اسے پاس بری خبر ہی لبھی ہے۔ کی بری خبر؟ خیر ہووے۔ نوکری توں جواب ہو گیا جی۔ ہلا۔ انہاں آکھیا سانوں بندہ چاہیدا جیہڑا ساڈے کول ہی تھائیں رہوے۔ توں نوں چاہیدا، توں اپنا گھر سوانج کر۔ میں آکھیا میری بہن ہے تے میرا گھر پچھوں ہے تے میرا سسٹم نہیں لگدا۔ انہاں آکھیا بھئی مڑ جا، گھر جاون والی گل کر۔ ہلا۔ سانوں تاں اوہ چاہیدا جیہڑا ایتھے ساڈے کول رہوے دینہہ راتی۔ اچھا۔ واپسی تے فون آیا ہے جی، جنہاں دی ایہہ جگہ ہے، بیٹھے آں جیندے چ۔ انہاں the phone آیا، انہاں آکھیا میری گل سن جا۔ اگاں گیا تاں اس آکھیا میں 30، 40 بکری لے لئی اے تے میں ہک بندہ وی رکھ لیا 15,000 تنخواہ تے۔ تے تسی اوہ جگہ ویہلی کرو، میں اتھے پارو شارو رکھنے۔ تے اوہنوں توں ایہہ کوئی نہیں آکھیا بھئی میرا بھرا اسی کدے جاویے؟ نالے اس تاں سانوں آکھیا ہویا بھئی ساری زندگی میں تہانوں نہیں اٹھاونا۔ ایویں ہوندا؟ تے بکریاں اوہ رکھ لوین، اسی انہاں نوں کیہڑا منع پئے کردے آں؟ اتنی زیادہ جگہ ہے، کدے ایویں بکریاں ایتھے رکھ سکدے نو۔ اسی وی چلو بہن بھرا جیہڑا ہے دیکھ بھال کرساں انہاں دیاں بکریاں دی، ہتھ لا لیا۔ انہاں دو کچ کے جواب دتا، انہاں آکھیا سانوں اوہ جس بکریاں چراونیاں، اون the family رانا ہے، اون دی بیوی ہے، اون دے دو ترے بچے نو۔ تسی مہربانی کرو تے شامی بستر گول کرو۔ شامی اچانک اسی کدے جاویے؟ تیری نوکری ختم ہو گئی۔ چلو، انہاں جواب دے چھڈیا تے توں اپنے اوہ افسر جے نال گل کر، جدے توں نوکری تے آئے، انہاں نوں آکھ اتھے اوہ سانوں رہائش دے دیون، توں نوکری کردا رہویں۔ انہاں اوس ویلے مینوں دسیا جس ویلے اوہ اگلے نال، چھوہر نال گل بات کر رہے ہن تے اوہنوں سد رہے ہن۔ او تاں انہاں ڈرامہ رچایا کہ سانوں جیہڑا نا او بندہ چاہیدا جیہڑا ایتھے رہوے۔ او رکھ تاں اوہنوں پہلے ہی چکے ہن میرے توں پہلے۔ اچھا میرا بھرا، توں پریشان نہ ہو، اللہ بہتر۔ پریشان کیوں نہ ہوواں؟ اللہ بہتر کرسی۔ توں مینوں ایہہ دس، چنگا بھلا رشتہ آیا، ایہہ دس کہ شہزادہ چارلس توں لینا، پیسے پا والے ہن، اتنے رجدے پجدے او بندے ہن۔ توں دو کچھ کے تے جواب دتا، توں بے عزت کیتا، توں بھجا چھڈیا۔ اج کم از کم میرے اتے بھین والا بوجھ تے نہ ہویا نا۔ ہن میں تینوں دس کیہڑی پاسے لے جاواں، کیندے بوہے تے لے جاواں؟ او بالا، بے شک او پیسے پا والے ہن، لیکن اک انسان نال ٹریا ہی سوہنا نہ لگے تے اس پیسے پا نوں کی کرنا ای؟ اوندے پیسے پا دی بیڑی بوڑنی ہے۔ ایہہ ساری مخلوق اللہ پاک بنائی ہوئی ہے تے او پورے بندے دا پتر آ تے ماڑا کوئی نہ ایڈا۔ مینوں پتہ ہے مخلوق اللہ دی بنی ہوئی ہے تے اللہ ہی بنائی ہوئی ہے۔ میں کدوں آہندی پئی ہاں بھئی توں تے میں بنائی ہے، اللہ معاف کرے۔ لیکن انسان نوں کوئی تھوڑا جیہا سمجھنا یا ویکھنا تاں چاہیدا ہے نا، یا سوچنا تاں چاہیدا ہے نا۔ ویہندی رہو تے سوچدی رہو۔ میں کسے رکشے والے دا پتہ کرینا تے عرش چا کے تے شامی اتھوں نکلنا۔ میری گل سن بالا، توں نہ پریشان ہو، اللہ تے اللہ دا حبیب بہتر کرسی تے بہوں بہتر ہوسی۔ کوئی نہیں، اسی سدا انجے رہنا۔ تیری وی نوکری کدے اوہدے نال نہ سہی تے کدے ہور دے لگ جاسی۔ اللہ بہتر کرسی۔ تے باقی جیہڑا ہے، اگے تاں توں مینوں اپنی بھین سمجھدا نا، ہن جتنی دیر اسی گھروں بے گھر آں نا، توں مینوں اپنی بھین نہیں، اپنا دوآ بھرا سمجھنا ہے۔ نہ میں تینوں اگے کدی شکایت دا موقع دتا تے نہ میں تینوں پچھوں کدی شکایت دا موقع۔ نہیں گل، توں دھی ہے تے میں تینوں لے کے بوہے تے کیویں ٹراں پھراں؟ دس۔ کوئی نہیں، اوتھے جھونپڑی لا لیساں، جتنی دیر کوئی نہیں سیٹ اپ لگدا۔ ایتھے چوں بے عزت طریقے نال بیٹھے ہوئے آسے۔ ہن توں مینوں ایہہ دس، میں کدے دیہاڑی تے جاواں، توں پچھوں کلی ہو جاسیں جتھے ہی بیٹھے ہوئی ہے۔ مینوں پچھوں خطرے پے رہسن۔ میں کراں تے کراں کیہڑی وا؟ او جیہڑے ہن چوہدری سعید، انہاں نال گل کرو چا، شاید انہاں نوں کوئی بندے دی ضرورت ہووے۔ سیر کڈھ لیساں بھائی، رل کے دوویں بھین۔ اچھا، کوئی نہ کوئی تاں ہن کرنا ہی ہے نا ہن مڑ۔ اچانک کی ہو گیا ساڈے نال؟ میرے بھرا دی چنگی بھلی نوکری لگی ہوئی، او ختم ہو گئی۔ ہٹ کے رہائش آلیاں تاں انہاں وی سانوں جواب دے دتا ہے۔ ہن میں کی کراں؟ چلو، انج کردی ہاں، حیدر نوں فون کردی ہاں یا اوہنوں ملدی ہاں جا کے، اوہنوں ایہہ ساری صورتحال دسدی ہاں۔ اللہ سوہنیا، توں ہی کرم کریں میرے مالک خالق۔ کدی تاں میری بھین میری کٹیسی تے میں وی اپنے گھر آباد ہوساں۔ ہاں جی۔ پر مینوں معلوم او سچ آہندن، او دیہاڑا ڈبا جدوں کھارے چڑھیا قبا۔ او چڑھ گیا ہے، قبا کھارے چڑھ گیا ہے۔ کیویں؟ تیاریاں کرو۔ ہو گیا کم؟ ہو گیا۔ میں پتر دا کر کے لینے مہندی دے تے جنج دے۔ میرا پتر بھاویں 10 لے لا۔ اللہ، ہاں۔ انج ہے بھئی میں خوش سی آونی کنیالی۔ جیہو جئی تیری طبیعت رکھے جتی، جیہو جیا تیرا منہ ہے، اوہو جئی جتی ہونی ہے۔ گل کر کھاں، گل کر، ہن گل ویکھ اوہدی۔ او کملا، جتی لینی ہے تے جاونا کہ پیروں ننگا جاونا؟ بندوبست پکا ہو گیا۔ پکا ہو گیا۔ گڈی گڈی رکھی، ادا ہی گنگے حال۔ ادا ہی گنگے حال۔ چنگا کیتا، آ ویکھن، او سنان میرا گزارا ہی کر جاسی۔ میرا پترو، گل اے، اساں وڈیاں بندیاں دیر نہ کریندے، نہ سانوں شوق، نہ سوہنی لیساں ہے، تے نہ گارے کڑکار۔ اساں تاں اس دیوار، اس نوں ویکھ لیا وڈیاں بندیاں نوں، ہیں؟ وڈے وڈے ہی ہوندے نے، ہیں؟ تے چنگا کیتا ابا، ہن گڈی گڈی پکیاں ہو گئیاں۔ تے انج ہے کوئی بلادری بلودری سدنی ہے کہ کائی؟ پتر، میں سوچ آیا۔ ہاں۔ تے آ رمضان چھوہر آمدا ہے نا پڑھے ہویا۔ ہاں، ہاں، ہاں۔ 50 بندہ لکھاونا۔ 50 گھر؟ ہاں، 50 گھر، زیادہ کوئی نہیں۔ میرا پتر، کی کراں؟ ہاں، نہیں، نہیں، گزارے لائق پر کر چھڈو۔ ہاں۔ میرے وی عمر جاندی پئی ہے۔ میرا پتر، میرا پتر ٹنڈے لووں ہے۔ ہاں، ہاں، کیا؟ اتھاں سہرے یکا، سہرے والیا، او مان جوانیاں، او تیرے سہرے توں، او ٹپ جان نا، لاریاں۔ لاریاں نے، او حال۔ نہ، لاریاں نہ۔ میرا پیو آ، جدوں توں گل کرے نا، میرے دل وچ ارمان لگدا۔ نہ، نہ، نہ۔ اللہ، ہن بندوبست کرو تے ٹھیک ہو مڑ، کسے کھاتے توں بھین نوں لے جا، ہاں۔ ایہدے کپڑے تے اپنے، تے میں جاندا پیا او چھوہر تے۔ اٹھی، اٹھی۔ ہن اج توں او سوٹ آکھنا جیہڑا تینوں میں لے کے دے چھڈنا۔ ترے چار سوٹ لے دیویں۔ چار ہو جا۔ مہندی دا ہی لے دیویں، چنگا لو۔ ہاں۔ شکر الحمدللہ۔ میرے پتر دا ہو گیا، مینوں کوئی لوڑ نہیں، اوہ سوہنی سنکھنی آہی، ایہہ سانوں کوڑی ٹھیک ہے۔ پتہ نہیں ہن کی آہندی ہے۔ خیر ہووے، انشاءاللہ کوئی نویں مصیبت نہ بنی کھڑی ہووے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے حیدر؟ ٹھیک ٹھاک نادیہ، کی بنی؟ کیوں پسینے تیرے منہ تے ہن اج؟ حیدر، میں بہت زیادہ مشکل دے وچ آ گئی ہاں۔ تے تاں ہی پر اتنا گھبری کے تینوں کال کیتی ہے۔ تینوں پتہ ہے حیدر اس چیز دا کہ اللہ توں بعد اس تھیں دے وچ تیرے نال میری سلام دعا ہے۔ پہلے نمبر تے اللہ وسیلہ بنیندا ہے، دوسرے نمبر تے لگدے جیہڑے نیں، اوہی وسیلہ لگدیاں دے بندے ہن۔ تے بھائی دی اک تاں نوکری جیہڑی ہے، اوہ ختم ہو گئی ہے۔ اچھا۔ انہاں جواب دے چھڈیا، انہاں آکھیا، "توں اپنا ڈٹھا کر، اسی کسے ہور بندے نوں رکھ لیا۔" تے دوسرے نمبر تے جنہاں دے گھر اسی اتھے رہندے پئے سے، جنہاں سانوں رہائش دتی ہوئی آ، بھئی اتھے تسی ساری زندگی بیٹھے رہو، سانوں کوئی مسئلہ مسائل ہی کوئی نہیں۔ تے ماڑا موٹا بھائی کدی نہ کدی انہاں دا کم شم وی کر لیندا ای۔ انہاں وی سانوں جواب دے دتا ہے۔ اک ٹائم تے جواب انہاں کس توں دے چھڈیا؟ اوہ اتھے، پتہ نہیں، بھائی آہندے پئے ہن بھئی بکریاں انہاں لئیاں ہن تے اتھے اچھا، ہاں، ہاں، ہاں۔ ڈیرہ بناؤ اینوں۔ ایہہ بھائی مان دی جگہ ہے، بھائی مان واقعی اوہ بکریاں لیندا ودا ہے۔ ہاں، اس بکریاں لے لئیاں تے کوئی فیملی ہور بھاؤ ہے، اوہ بندہ جیہڑا ہے۔ ہن جی میرے واسطے کی حکم ہے، مینوں دسو۔ تیرے واسطے ایہہ حکم ہے کہ حیدر، مینوں سمجھ نہیں آندی پئی میں کی کراں، کی نہ کراں۔ بھرا میرا جیہڑا ہے، اوہ شودا اتنا اک پریشان ہے، بھئی میرے کولوں اوندی پریشانی ویکھی نہیں جاندی پئی۔ میں حد توں زیادہ پریشان ہاں۔ مینوں اپنا مسئلہ نہیں، مسئلہ مینوں میرے بھرا دا ہے۔ تے حیدر، کجھ توں ہی کڈھ چا۔ ساڈے کول تاں روٹی کھاون دے وی پیسے کوئی نہیں۔ توں نادیہ مینوں ایہہ دس، توں بھرا دا مسئلہ چا کے، اپنا مسئلہ چا کے میرے کول آ گئی ہیں۔ میں کیہڑا ایڈا لینڈ لارڈ ہاں؟ او میں تاں سچی پچھیں تاں میں تاں آپ تیرے نال کسے لالچ نوں آموں، لیکن توں نادیہ جیہڑے حالات دسدی پئی ہے، مینوں اگوں دسدا پیا کہ مینوں ہن تیرے نال وی کھلی بلی ہونا پوسی۔ لالچ؟ ہاں، ہور کی؟ میرے نال رشتہ لالچ دا بنایا ہویا ہے حیدر؟ مینوں تیرے تے امید کوئی نہ۔ باقی لگدے کجھ دے نہ نا سگن، لگدے دلاسا دیون چا نا، تے او وی بہوں وڈی نعمت ہوندی ہے۔ اے باشن جیہڑے نا، جس ٹائم حالات ماڑے ہوندے نا، اس ٹائم بڑے ذہن وچ آندے ہن۔ تے جس ٹائم کول کش ہووے نا، اس ٹائم ایہو جہی گلاں ذہن وچ نہیں آندیاں۔ تے باقی رہی گل میری، تاں میں تاں اگے تینوں ناں لیا ہے کہ میں دبئی جاؤں ہاں، تے مینوں ضرورت ہے تیری۔ تے ضرورت ایہو آ کہ میں تیرے کول کوئی سپورٹ لینی آ۔ ہن تیرے کول خود سپورٹ کوئی نہیں، ہن مینوں تیری لوڑ ہی کائی نہیں۔ تے باقی تہاڈی قسمت ہے، تسی جدے جاؤ، دھکے کھاؤ، جو کرو۔ کوئی گل نہیں حیدر، اگر توں ایہی چاہندا ہے نا، تے تاں ویسے وی ہو گیا، توں نہ وی آکھے تاں، کیونکہ ساڈے کول رہون بہون دی جگہ کوئی نہیں۔ پتہ نہیں کتھے ساڈا اللہ پاک وسیلہ بنانا ہے تے کیہڑے تھیں چ اسی جا ڈھانا ہے۔ تے کوئی گل نہیں حیدر، تیرا میرا بہت اچھا ٹائم گزریا ہویا ہے تے او میں بھل نہیں سکدی، او میں ہمیشہ یاد رکھساں۔ باقی توں بھل جاویں، او تیرا ظرف ہے، باقی رب راکھا۔ سانوں وی کوئی نہیں لوڑ جی تہاڈی۔ ایتھے 2 منٹ کھلو رانی۔ ٹر ٹر کے بندہ تھکا کھلوتا ہے۔ او بھائی نوں فون کرو آ، ہن تھیں تاں او آ گیا جیہڑا انہاں دسیا ہا۔ آ تھیں آ گیا۔ تے نال ہی انہاں ڈھاری دسی آ بھئی بکینی شکینی تے انہاں بھائی آہو ویکھو۔ آ ڈھاری ہے سامنے مینوں لگدا پیا۔ بالکل، آ مگر او کھجی وی کھلوتی ہے۔ تے ایہو سانوں دسیا نے۔ گل سن میری، جگہ شگہ تے ایہہ چون لگدی پئی، مینوں سوہنی لگدی پئی ہے، چھاں چھوں وی ہے۔ تے انج ہے بھئی، اللہ کرسی تے انہاں کم تے وی مینوں رکھ لینا ہے سری۔ ٹھیک ہے نا؟ توں وی اتھے ہی ٹک جاویں۔ بھائی، میری گل سنو، اگر انہاں نوں واقعی بندے دی ضرورت ہے نا، سری دی ضرورت ہے، تے تسی بالکل نہ شاں نہ کریا، تسی اوکے کر دیوے۔ میں تہاڈے نال رل کے سیر کرساں، کوئی نہیں رولا۔ مینوں تاں من دانیاں دا ہی دتی رکھن نا مہینے دا، تاں ہک واری میں تاں بھائیا سر دے جانا، سدھی گل ہے۔ جتن تائیں تیرا میں نادیہ نہیں نہ کر آندا کدے نہ کدے شادی دا، اتن تائیں میری واسطے بہوں ذلالت بنی ہوئی میری بہن۔ اے نہ سمجھیں میں تے اتھوں بھیڑا پیا وداں، پر نہیں، میری بہن، بھراواں دی مجبوریاں ہوندیاں نا۔ میرا فرض نوں نہ ادا کردا، توں سیر کیتا نا، تیرے نال میں وی سیری بن کے کم کرساں۔ توں اگاں گھر بسیں گی، میں تے اتھوں کم کراونے نا، اور ابا جا۔ آیا وڈا کم کرانے۔ کردی پئی ایں؟ ویہلی بیٹھی ہاں منجی تے۔ یار، او ابو دا تے بھائی تیرے the phone آیا کہ مہمان آندے پئے نیں اپنے کول کم واسطے کوئی۔ ہاں۔ تے انہاں دا کوئی پانی شانی، کھانا شانا، او آہندے سی بھئی انہاں نوں the protocol دینا آپاں۔ ہاں۔ تے انہاں نے اپنے کول کم کرن واسطے آنا۔ اچھا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آئے، بیٹھو بھائی۔ اسی کم والے آئے تے سانوں محسن گھلیا ہے۔ پتہ نہیں، تساں سیری رکھنا ہے نا ایتھے؟ جی ہاں، جی ہاں، تسی بہو، ساڈے کول فون کیتا ہے گھر والیاں نے۔ اچھا، ادھر۔ تے کدے نیں، کوئی مرد مرد کوئی نہیں ودے؟ او آ جاندے نیں ہن، ایویں باہر گئے نیں، آ جاندے نیں تھوڑی دیر تک۔ انہاں نے سانوں آکھیا کہ پانی شانی پیاؤ تے اسی آ جاندے آں فیر۔ نہیں، اسی ایتھے موٹر توں پیتا ہے پانی، فی الحال اسی کوئی نہیں پانی پینا۔ باقی کوئی تہاڈے آندے ہن وڈے تے انہاں نال گل کردے آں، کم دی فائنل شائنل کر کے۔ ابو ہوری بس آون والے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے امن شیر؟ ہاں، اسی ٹھیک آں تے لگدا ہے۔ توں سنا۔ نادیہ، اسی غلط جا تے آ گئے آں۔ نہیں جناب، تسی غلط جا تے نہیں آئے، تسی بالکل صحیح جا تے پہنچ گئے۔ تے میں محسن تہاڈے نال رابطہ؟ جی، میرے نال اس کال تے رابطہ ہنے ہویا ہے تے انہاں آکھیا او پہنچ گئے۔ جناب، تسی پہنچ گئے ہو تے صحیح جگہ تے پہنچ گئے ہو۔ چاچو، سانوں تاں کوئی نہ پتہ بھئی اسی تہاڈے کول کم واسطے جاندے پئے آں۔ اچھا۔ پتہ نہیں تہانوں پتہ ہا یا نہ اس گل دا۔ مینوں پہلوں دا پتہ، تسی میرے کول کم تے آندے پئے ہو۔ تے مینوں تاں پتہ ہے، مینوں محسن دسیا ہے۔ تے اے اج کدے پراہنے آ گئے مڑ، ایڈے ساڈے چنگے لگدے، کتھوں تسی آئے ہو؟ چپ، چپ۔ بھائی چپ رہو۔ کیہڑی گل توں چپ؟ اچھا، خبردار۔ او وکو تینوں بھل گئے جس ٹائم گھروں بے عزتی کر کے نہ کڈھیا سانوں۔ اوئے، اوئے، انہاں دا ظرف آہی۔ ہاں۔ میرا ظرف اپنا۔ خبردار گل کیتی آہی تاں میں تیری زبان چھک لیساں۔ بہو۔ تسی بہو، بہو۔ بہو۔ جا چھورے، شربت بنا، جلدی کر۔ جا توں وی روٹی شوٹی دا انتظام کر۔ نہیں چاچو، اسی کوئی نہیں، نہ روٹی کھانی ہے تے نہ ہی پانی پینا۔ اسی آ پچھوں موٹر توں پانی پیتا ہے۔ باقی واقعی تسی صحیح آہندے پئے ہو بھئی اسی تہاڈے نال بہوں کوڑی کیتی آ، تہاڈے کولوں کھوہ پانی وی لیا، پانی وی نہ پیون دتا۔ واقعی تسی اپنی جگہ تے صحیح ہو۔ نہ میری دھی نہ، توں میری دھی ہیں، اج وی دھی ہیں تے اس لئی دھی ہیں۔ سمجھ آئی؟ چاچا، تساں ظرف والی گل کیتی ہے تے مہمان رب دی رحمت ہوندی ہے، تسی ساڈے بوہے تے آیا ہے تے اساں واقعی کم ظرفاں والی کیتی ہے تے نہیں، نہیں۔ تہاڈے بوہے تے آئے آں تے پتہ لگا ہے بھئی ظرف والے بندے ہو۔ تے تساں او بدتمیزی نہیں کیتی ساڈے نال، تساں احترام کیتا، عزت کیتی مہمان آندا پیا نا، مہمان اللہ دی رحمت ہوندی۔ بہن دی طرفوں میں معافی منگنا جو اس کردار توں میرا پتر ہے تے او میری دھی ہے۔ نہ میرا بیٹا، توں نہ۔ چاچو، میں وی معافی منگدی ہاں، میں بہت زیادہ شرمندہ ہاں۔ ملنگی۔ میں تاں ایتھے راضی ہاں، میری تاں لوہ لوہ راضی ہے۔ چپ، چپ۔ اے ملنگی دی گھر دی آہی جیہڑی او پروں کھلوتی ہے۔ اچھا۔ جی ہاں۔ ملنگی دی شادی ہو گئی؟ جی ہاں، میں شادی کر ملنگی، تینوں بہت بہت مبارک۔ خیر مبارک، خیر، تینوں مبارک ہوون، میرے نال توں بڑا چنگا کیتا ہویا۔ بھونک نا! واقعی میں غلط کیتا تیرے نال، لیکن اللہ پاک تیرے نال بہت اچھا کیتا ہے۔ واقعی اللہ پاک سب دے نال ہوندا ہے۔ میرا بیٹا، میری گل سن، میں اک ظرف والا بندہ تے خاندانی بندہ، میں دھی بہن دی پہچان ہے، سمجھ آئی؟ تے اے میرا پتر ہے، اللہ دی زندگی رکھے۔ تے اتھے تسی گھر پہنچ گئے ہو، تہاڈے نال نوکراں نال کوئی اساں رویہ نہیں رکھنا۔ تسی خود مالک ہو، تسی رہو جتن تائیں تہاڈا، مینوں اس اتن تک دسیا ہے بھئی انہاں دے کول اپنا گھر ہی کوئی نہیں، اپنی چھت ہی کوئی نہیں۔ جی ہاں، سب کچھ واپس ہو گیا جی۔ واپس ہو گیا۔ میں کوئی تہانوں سیری نہیں رکھنا۔ تسی گھر دے مالک ہو، جدن تہاڈی گھر دی چھت بن جاوے، تسی اتھوں جا سکدے۔ چاچو، نہ۔ تہاڈا وڈا پن ہے جیہڑا تسی سانوں اس قابل سمجھیا ہے، حالانکہ خاص طور تے میں تاں اس قابل ہی نہیں نا بھئی میرے نال اچھا کیتا جاوے۔ باقی بہت مہربانی چاچو تہاڈی، انشاءاللہ تعالیٰ نیکسٹ ٹائم میرے کول وی ایسی ویسی کوئی غلطی نہیں ہونی۔ کچھ نہیں ہے، تسی بہو، کھاؤ پیو، گھر تہاڈا اپنا۔ ابو، ایویں گل ہے کہ نہیں؟ او جانے، اسی او بندے نہیں سے بھئی۔ میرا پتر، او ایہدا اپنا مقدر ہے۔